بابے دی قبر تے بیٹھی نہیں بابے دی قبر تے جھان پئیے بیویاں دے بابا دھی رل گئی بیویاں دے بابا جائے ہاتھ کو چمدا میں اندیاں انگلیاں تروٹ گئی ہیں لکھواریاں در آواز دارو بیویاں دے بابا میں کھڑ کے نواز نہیں پڑھ سکتی آزاد رو قبر حالے نبی دے کمر تے قبر تو بہر رسول فرمایا سیدہ ایڈی زخمی کیوں ہے فرمایا سیدہ روندی کیوں ہے بی بی آدھے بابا جے میں نہ روا تا کون روے تیدے بعد تیدے امتی انجو ظلم کریں دے رہے او تیدے ممبار ہوتے بہکے تیدی دھی کو روئیں دے اللہ مان اللہ بان ہون بڑھئے کربلا اچھا بابا لکواریہ دراما او تیدے ممبار ہوتے بہکے تیری دھی کو روئیں دے رہے ازادروں میری سین پہلا ہیو جوین کی تے نبی دی قبر حلییں رنیے میری سین تے پہلا وین کر کے بھئی فرمے دیئے حق منگاڑ کی تے بابا دربار دے وچ گئیاں او دربار چ کئی گھنٹے چوپ کر کے کھڑی رہی لمان حوصلے نال ازدارو حوصلے نال اچھا بابا لکواریاں دناواں او دربار چ کئی گھنٹے چپ کر کے کھڑی رہی میری سین دی آواز آندیے تحریر تیری بابا او ٹکڑے کریں دے رہے معصوم گواہ میں دے ول جھٹ لیں دے لکھواریہ دراما ازادارو میں نوکر بابا لکھواریہ دراما ازادارو کمر تے قبر تو بہن رسول ازادارو رن رسول تے دی تے پہلا سوال کر کے پہ فرمائے دینا انہا زخمہ دے بارے کیوں بابے کڑ سیدین ہے او جائیں ویلے دیئی میڈو ہاتھ پاسے تو چاہے دین لمان لکھواریہ دراما او جائے ویلے دیئی میڈو ہاتھ پاسے تو چاہے دین اچھا لکھواریہ دراما اچھا بابا تھوڑے روحانیت گنے کے ایک اور وین کی تھی ونیا زندگی دا پتہ نہیں آزاد اور نبیاں دے سلطان دی دے سوال کی تے رنیے میری سین تے مودہ ماتم کر کے بھئی فرمائیں دیئے تیرے بعد نبی با